فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول. میں نا قریب کر کے تھوڑا جا کھلا دیا اتنے کھلا میرے کھلا عبده والرسول. اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اے پنکھے بھی لوا ادھر. واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ہنج بخش فیض عالم فتح ہے ذات خدا ناکشار پیر کامل محمد مصطفیٰ. سب کہہ دو صلی اللہ. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا. محمد کی غلامی دین حق کی شرط اول ہے. اسی میں ہوں اگر خامی تو سب کچھ نامکمل ہے. تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جاؤں ہو سکے تو خدمت اسلام کر جاؤں. فنوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. مدعی لکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے عزیزان من اگر مال و متاع اندر عزت سکون ملدا محلہ ماڑیاں دے اندر عزت سکون ملدا دنیا کمان اندر عزت سکون ملدا ابو جال نو ملدا ابو لہب نو ملدا فرعون نو ملدا حمان نو ملدا شداد نو ملدا قارون نو ملدا مگر نانا مسلمانوں انہاں چیزاں عزت نہیں وقار نہیں شان نہیں رفت نہیں بلندی نہیں مرتبہ نہیں مقام نہیں. ہر بندہ کہندا سکون مل جائے شاہ کہندا سکون مل جائے گدا کہندا سکون مل جائے. کدی اسپتال چ جایا کر ادھی رات ویلے دکھیا بیمار کہندا ربا سکون مل جائے مگر انہاں چیزاں عزت نہیں. عزت سکون کے دے اندر ہے. الا بذکر اللہ تطمئن القلوب.
نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ہوتی ہے خدا کو، سارے بولو، تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے، جانور پیدا کیے تیری رضا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، بندیاں سارا جہان تیرے لیے اور تو خدا کے واسطے۔ معزز سامعین حضرات، سننے والی میری واجب احترام ماؤں اور بہنوں، دیگر مضافات تو آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ، سرور قلب سینہ، ساقی کوثر، شافی محشر، عادی رہبر، نبی القبلتین، سید العارفین، شفیع المذنبین، منبع رشد و ہدایت، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ، سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہن گنت لا تعداد درد ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نالوں زیادہ درود و سلام، سب کہہ دو آمین۔ معزز سامعین حضرات، اس خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام دی زندگی میں بیان کراں، کئی جمعے درکار، مگر انہاں دی زندگی دے اندر چند ایسے مقام آئے نے کہ جو بیان کرنا ضروری ہے، کیونکہ لوگ قربانیاں پار رہے نے، لین دی نیت کر رہے نے، تقریباً مہینہ بھی نہیں رہ گیا عید دے اندر۔ میں دعا کرنا ہے جنہاں نیت کی تھی اللہ پوری فرمائے، جنہاں جانور لے کے پالے نے اللہ قبول فرمائے۔ نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ جانور پال کے قربانی دیندہ ہے نا، اس قربانی دے جانور دیاں مینگنیاں، گوبر، ساریاں چیزاں اللہ نے تکڑی چ پا دینیاں تے ساریاں تول کے اللہ نے نیکیاں چ بدل دینیاں۔ یہ مطلب ہے کہ جڑے شوق نہ قربانی کردے نے نا، اس بکرے دی ایک مینگنی بھی جڑی ہے ضائع نہیں جائے گی۔ اللہ پاک نے کہا کہ میں نیکیاں تول دینیاں، مگر بدقسمتی ہے کہ اسی اپنے شوق پورے کر لینے تے جنت جان دے شوق سانو پورے نہیں کرنے۔ اسی جانور پال کے قربانی نہیں دیندے، جی گند بڑا پاؤندے نے، او چلیا تیرے گھر دے اندر تیرے بچے گند پان تینوں سونا لگدا ہے، تیرے مہمان آئے ہن گند پا دن تینوں غصہ نہیں آندا، تے جیڑا جانور او دے نام تے قربان کرنا، عرب دے لوگ جڑے اللہ دے راہ واسطے قربانی چھڑ دیندے سی، او دے کول کام ہی نہیں سی لیندے، او دے گل دے اندر لکھ دیندے سن، لوکی سمجھ جاندے سی بھی اللہ دے رستے چھڑیا ہویا جانور۔ مگر آج کتنے مسلمان نے جڑے حضرت ابراہیم علیہ السلام دے، حضرت اسماعیل علیہ السلام دی سنت سمجھ کے قربانی ضرور کردے نے، مگر قربانی کرن دی انہوں چس نہیں آندی، تکبیر بھی اپنے ہاتھ نہ نہیں کر سکتے۔ پر مدینے دیاں عورتاں چ دین دا کنا پیار سی کہ نبی پاک دیاں صحابیات وہ خود قربانی اپنے ہاتھ نال ذبح کر دیاں سن۔ ساڈیاں بیبیاں تے کوڑ کلی تو ڈر جاندیاں نے نا، انہاں بکرا لال کتنے کرنا، ساس نو پاویں لال کر دن، نو نو پاویں لال کر دن، ہاں جی سچی گل کر رہے ہیں، اونج انہاں کول قربانی دا جانور لال نہیں ہو سکتا۔ میں گل سچی کرنا کہ نبی پاک دے دور دیاں عورتاں سی وہ جانور اپنے ہاتھ نال ذبح کر دیاں سی قربانی دا، تے اللہ سانو بھی کرن دی توفیق عطا فرمائے۔ تے اساں ڈیوٹی دیتی ہے مولوی نو کہ چھری پھڑ کے مولوی سارا دن پنڈ چ پھرے کہ او تکبیر کرے گا۔ میرے بھائیو اپنے ہاتھ نہ تکبیر کریا کرو۔ اسی مسئلے تے بڑے سننے، اینی گرمی جی تسی میرے کو اتنے آئے جے نا جی انشاءاللہ
یہ اینی گرمی چا آنا میرا اتنے آنا اللہ نجات دا ذریعہ بنا دے. خالص اللہ دی رضا واسطے تسی اتنے آندے ہو، خالص میں بھی اللہ دی رضا واسطے اتنے آنا ہے، اور ساڈا اتنے آنا اللہ قبول فرمائے اور اللہ اس گھر دی آبادی فرما دے. عرض کرنا چاہ رہے ہیں جدو مسلمان بھائیوں امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو ایسی تو کوئی بات نہیں کرانگا جنرل آل اطہار دی توہین ہوئے، اصحاب نبی دی توہین ہوئے، آل نبی دی توہین ہوئے، استغفر اللہ معاذ اللہ علیہ باللہ لا حول ولا قوت الا باللہ. میرے رب کریم نے فرمایا ای ودوہا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مانزاد دے کاجل والیا عالم نشہ دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامین دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر کے سون والے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما دے دینے پاک والے وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والے قد نرا تقلب وجهک کے سمان دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے. اے کملی والیا سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے آؤ مسلمانوں امام عالی مقام حسنین دے نانا جان نو ماننے والوں میرے رب کریم نو ماننے والوں خالق کائنات دا قرآن بے نیاز نے فرمایا واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا. اللہ اچھی کو سبحان اللہ. اصل جنہ چر تھی سہمے سہمے بیٹھے رہو گے نا تانوں گرمی لگے گی، جو تسی بولو گے نا پھر گرمی نہیں لگے. بندے کا دھیان جانا نا گرمی وال، جو دھیان مولوی وال ہو جائے سبحان اللہ پڑھو تو گرمی مک جائے گی انشاءاللہ. اللہ جنہیں آئے جے اج ایس گرمی دے بدلے حشر دی گرمی تو اللہ نجات عطا فرمائے. نبی پاک نے فرمایا حشر دی گرمی ایڈی ہولناک ہوئے گی. آپ فرماندے نے کئی بندے دا انج لگے گا جویں کڑائی چ دانے پوجدے پین. اللہ اس دن دی سختی تو محفوظ فرمایا. میرا ایمان ہے جنہیں اللہ نے شرک نہ کیتا آیا کیا بھی اللہ تیرا شریک کوئی نہیں، انشاءاللہ اللہ ساریاں مشکلوں تو بچا لوے گا. اللہ جنہیں بیٹھے نے خاتمہ بالایمان فرمایا. جڑے والے عل کرنا چاہ رہا مسلمانوں جدو امام الانبیاء حسنین دے نانا جانو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں مبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والوں مسلمانوں عرض کرنا چاہ رہا میں جڑے والے سرکار مدینہ سروق البسینہ احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں مبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والوں جد الانبیاء ابراہیم خلیل اللہ نے اللہ پاک نے کموں پیش 18,000 نبی انہوں دی لڑی دے وچوں بھیجنے. جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام عرض کرنا چاہ رہے ہیں بت ختم کرنے واسطے آئے نہیں، بت پرستی ختم کرنے واسطے آئے نہیں، ایک اللہ دی پہچان کرائیے. عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں اس رب دا گھر آباد کیتا وے. عزیزاں نے من اج دنیا دے تے تیرے سامنے نقشہ بیان کر جاواں. اے کون ابراہیم خلیل اللہ نے جنہاں نو بچپن جی اللہ پاک نے بڑیاں سمجھاں عطا فرمائیاں نے. عرض کرنا چاہ رہا میں نمرود نے اعلان کر دیتا وے سنیا جے دھیان دے نال ایک بچہ پیدا ہونے والا ہے جڑا میری بادشاہی لئی خطرہ ہے پر اللہ اگے مشکل کوئی نہیں گا. آؤ ذرا میں تہاڈے سامنے بیان کردا جاواں. عرض کرنا چاہ رہا ہے ایک غار دے اندر حضرت جناب ابراہیم پیدا ہو گئے نے. اللہ جاندا میرا عبرانی زبان چ انہاں نوں ابراہم کہندے نے. عرض کرنا چاہ رہا میرا میرے پاک نبی ابراہیم علیہ السلام جد الانبیاء ابراہیم خلیل اللہ دی عزت عظمت تو قربان جاواں. اج پاکستان دے اندر جی مندر بنان دیاں اجازتاں دتیاں جا رہیاں نے کہ ایتھے بت پرستی کیتی جاوے، ایتھے رام رام کیتا جاوے. انا للہ و انا الیہ راجعون. انہاں ظالماں نوں کی پتا وے پاکستان کیویں بنیا سی؟ قلم ہوئے سر کلماں ٹٹیاں سینے دے وچ
بلماں ٹوٹیاں عزت دی اس ٹہنی نالوں ازرا بانو سلماں ٹوٹیاں پھر جا کے اے موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا بورے والے ایک بابا کھڑا ہو گیا آندا پتر مدنی کیڑا شیر پڑھ دیتا وے جوان تھی جوان پہن سکھاں دی برشی تے ٹنگی میں ویکھی ہندوؤں نے جناب اعلیٰ ظلم بڑے کیتے ذرا سنیا جے مسلمانوں حضرت امام عالی مقام دینا نہ جانو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں مبرے صادق نبی دا پیار لے کے بیٹھنے والے ہو میں فیصلہ آباد گیا ہوں سمنا باد چ کمان دی وے پتر مدنی میں جوان سہیلیاں کھواں چ ویکھیا ہوں چھالا مار دتیاں کھو تر کے باہر آ گئی پھر پاکستان بنیا ہوں گجرانوالے چ ایک بابا آندا پتر مدنی 7 میل دا ساڈا قافلہ سی تے 4 میل وڈیا گیا جدھر وینے سخون دی نہر چلدی سی تے اسی اپنیاں جوان بھیناں نوں آکھیا بھینوں جدوں اسی کہیے نعرہ تکبیر تے تسی دریا چ چھال مار جانی ہے تاکہ مسلم دی دھی دی عزت بچ جاوے مسلم دی دھی دی عزت دا کھلواڑ نہ آوے اج کنے مسلمان سندے پے جے کہ پاکستان دے شاہ جی دارالخلافے دے اندر اسلام آباد دے اندر جناب جی مندر بنایا جائے گا سرکاری خرچے تے بنایا جائے گا ہائے میری توبہ دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں انا للہ و انا الیہ راجعون جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں مبرے صادق نبی نو ماننے والوں جد الانبیاء ابراہیم پیدا ہوئے نہیں بچپن گزردہ پہ آئیں ایک دن اماں جان نو سوال کر دینے امی جی امی جی امی جی او میرے لال او میرے جگر دے ٹکڑے وے میرے بچیا بول اللہ نے قرآن چ فرمایا وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا اے میرے سونیا میرے خلیل دا ذکر انہاں نو پڑھ کے سناؤنا جد الانبیاء دا تذکرہ سناؤنا ساڈے بچے بچپن چ پب جی کھیڑ دے نہیں گیماں کھیڑ دے نہیں ساڈے بچے موبائل چلا لیندے نے 10-10 ہزار گال کڈ لیندے نے ایک دوجے نال لڑ لیندے نے ایک دوجے دے منہاں تے نو مار لیندے نے ساڈے بچیاں نو اینی کو اللہ نے دنائی دتی جے ساڈے بچے اینے کو سیانے نے تے ایک بچہ حضرت ابراہیم نبی ہے آندے نے اماں جی میرا رب کون ہے اچھی کہو سبحان اللہ اسی جم دے بال نو تعارف کرانے تیری ماسی آ تیری چاچی آ تیرا باپا تیرا فلانا ہے یہ کچھ سکھاؤندے رہنے تے ساڈا تے حال بھی انج دا ہی ہے نا بس ویاہ کرایا بال بچے جمے انہوں نے جوان کیتا پڑھایا لکھایا نکاح کیتا پھر اگے انہوں نے جمے پھر یہ کام ہی ساڈا چلدا پھر نہ انہوں نے دین دا فکر نہ نماز دا فکر نہ کچھ کلمے دا فکر نہ اسلام دا فکر بس 2-4 بال جمے ویاہ کے بابا قبراں چ تے بال قبراں تو بھی جانا چھڑ دیندے نے بس گل ختم کئی تے اللہ جاندا ادھروں بابا نپدے نہیں ادھروں کمرے چ بہ کے ہسن لگ پیندے چنگا جان چھٹی ہن قلعہ ویچاں گے تے صحیح یہ کچھ ہی ہوندا ہے کوئی زمین ویچاں گے بھانڈا ویچاں گے ساڈے پلے کچھ آئے گا موجاں کراں گے وہ بابے نو اللہ جاندا ہے خوشی کردے نے توڑ کے میں کئیاں گھراں چ تانوں وکھا سکدا مرگ ہوندی ہے نا نپ کے آندے نے بیبیاں کمریاں چ بندے ہسن دے ہوندے نے رشتہ دار ہسن دے ہوندے نے یہ حالات نے دنیا تے میں سچیاں گلاں سنانا تانوں ساڈے یہ حالات نے ساڈے سامنے تے چلیا تینوں یہ ساریاں چیزاں عبرت واسطے نے کہ تو اپنی لین سدھی رکھے اپنی آخرت سدھی رکھیں اللہ نہ لین تیری سدھی ہوئے تے معاملہ سدھا کر لا پکا تھوڑا جہاں قریب کر دینا جیڑے والے عرض کرنا چاہ رہے ہیں جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں عزیزان احوال مبرے صادق نبی دا کلمہ پڑھنے والوں میں معاشرہ بھی نال بیان کرنا ہونا میں اور واقعات بھی بیان کرنا میں تاکہ معاشرے دی اصلاح ہوندی جاوے تے اسلام جس واسطے آیا وے کار کار اسلام دا نام پھیل جاوے اور ایک گل یاد رکھے آجے جتے اللہ رسول دی بات ہوئے وہ تے شیطانہ دا بہتا پارا ہوندا وے کیونکہ شیطان دی کوشش لوکاں نو دین تو دور کریں شیطان نو اور کچھ نہ لبے لوکاں دے دلاں مولوی دے خلاف پائی جاؤ
मौलवी इंज दा ही, मौलवी इंज दा ही, मौलवी इंज दा ही, यानी उनके दिल च दीन की गल ना बैठे। मौलवी गुनाहगार होवे उन्हें जवाब अपना आप देना, मगर तुसी उहदी ज़बान चो जिहड़ी गल सुनते हो उहदे ते अमल करो तो अल्लाह तुहानूं जन्नत अता फरमा देवे। मगर साडे पाकिस्तान च की रिवाज है कि बस सारा दिन मौलवी के खिलाफ बकवास करते रहना, प्रोपोगंडा करते रहना। यही तो यहूदियों की साजिश, यही तो ईसाइयों की साजिश, ये तो गैर मुसलमान की साजिश है कि मुसलमान अपने ही उलमा के खिलाफ नबजी शुरू हो जान तो लोग इन्हों की गल ही सुनना छड़ देन तो फिर आप ही इन्हों तक दीन ही ना पहुँचे। यह तो साजिश सानू समझ नहीं आती। असी दिन रात यो काम करते रहने, दिन रात जिन्ने लोग आए जे अल्लाह जिन्ना कदम चल के आए जे, नबी पाक ने फरमाया जेड़े बंदा जुमा पढ़न जाए वो पैरों से घट्टा पवे, वह जिसम गर्दलूद हो जाए, मेरे नबी ने फरमाया अल्लाह जन्नत का हकदार बना देगा। आ किन्नी तुसी दूर तो आउंदे जे, किन्ना घट्टा, अल्लाह सब का आना कबूल फरमाया। और वेखण वाला जो बंदा इत्थे आउंदा है ना, उन्हें यार जंगल च इत्थे किन्ने आउणा, तो अज वेख लो ना, ये अल्लाह पाक ने जंगल दे विच मंगल लाया। अल्लाह जानदा जरा मुसलमानों, जदों इमाम आली मुकाम दे नाना पाक नूं मानने वालों अजीज़ा ने मन में अर्ज करना चाह रहे हैं, जद्दुल अंबिया इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलाम आंदे ने, ऐ मां मेरा रब कौन है? ते कहंदी वे पुत्र तेरा रब तेरा बाप हाज़र है, तेनू पालन वाला तेरा बाप हाज़र है। इब्राहिम चुप ने। हुण मां नूं की पता सी पुत्र बड़ा सियाणा बच्चा है, छोटी जी उम्र है। जेड़ा वाला खलीलुल्लाह अल्लाह दा खलील बोलिया, मौला जे अज तेरी कुदरत ज़ाहिर ना होवे ते तेनू रब किने कहना है? अल्लाह खलील नू किन्नी दनाई दिती है। कहने अम्मा जी मेरा रब बाप हाज़र है ते मेरे बाप दा रब कौन है? आंदा पुत्र चुप कर, अल्लाह जानदा अम्मा तेरा रब कौन है? आंदी वे पुत्र मेरा रब तेरा बाप हाज़र है। अल्लाह जानदा अगली गल सुनने वाली ते कहंदा मां मेरे बाप दा रब कौन है? कहंदी वे पुत्रा छोटी उमरी गल्लां वड्डियां करना पिया है, तेरे बाप दा रब नमरूद है। ते आंदे ने अम्मा नमरूद दा रब कौन है? मां दी वे पुत्रा उमरां छोटियां ते गल्लां वड्डियां करदा पिया वे, सदके जावां उस बच्चे इब्राहिम तो जिन्हों बचपन च अल्लाह ने अपनी पहचान दे दिती। कहंदी वे पुत्रा नमरूद ते आप रब है, वो साडा आना रब्बो कुमला है, साडा वड्डा रब है, उहदे तो वड्डा रब है ही कोई नहीं। खलील बोलिया अम्मा मैनू जे पूछे मैं उन्होंने रब मनदा ही जेड़ा सारी कायनात नू पालन वाला है। खलीलुल्लाह है, छोटी जी उम्र है, इन्ने बैठे जे ताडे निक्के निक्के बच्चे कदी पुछदे ने आन के तुहानू कमा सलाम दे रुकन किन्ने ने, साडा नबी कौन है, साडा किबला काबा कित्थे आ, साडा रसूल केड़ा है, साडे नबी दा नाम की? साडे बाल नहीं पुछदे। साडे बाल जेड़े पुछदे ने वो किस्मत वाले, वो माँ प्यो की तरबीयत है। पर जिन्हां दे नहीं पुछदे वो फिक्र करन कि साडी औलाद नूं दीन नाल प्यार ही तलब ही नहीं। असीं सगों चावां नाल गालां कढाने, साडे भी बाल सिखदे ने। प्यो बैठा होवेगा अपनी अम्मी नूं गाल कढ, वो लाड़ना कहेगी अपने अब्बे नूं गाल कढ। ये बोली सकार है। जिथे होवे एक कमला उन्होंने समझावे वेड़ा, जिथे होवे वेड़ा कमला उन्होंने समझावे केड़ा। समझाने वाले जिथे कमले हो जाए उन्होंने कौन समझाए? बई तवज्जो रखो बच्चे, उधर ना फेरो मोबाइल। जेड़े वाले अर्ज करना चाह रहा मुसलमानों, जदों इमाम आली मुकाम दे नाना पाक नूं मानने वालों, मेरे मदनी ताजदार दा कलमा पढ़ने वालों, दीगर मज़ाफ़ात तो आने वाले गयूर मुसलमानों, मैं तार ते बड़ा खुश हूँ कि ना जी दिन रात लाउंदे भाई मोहम्मद सन डोगर गुलाम नबी ये सारे मिल के आशिक होनी दिन रात इंतजाम करते नहीं। और मैं तो सिर्फ आना में घंटा 2 घंटे ते चले जाना ही। अल्लाह ताड़ियाँ मेहनत कबूल फरमावे। जदों मुसलमानों हजरत इमाम आली मुकाम दे नाना जानू मानने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, मेरे मुबरे सादक नबी नाल प्यार लैके बैठने वालों मुसलमानों, जदों जद्दुल अंबिया इब्राहिम जवान होने लग पे, एक दिन जनाब आला भरावां ने कहना शुरू कर दिता, एक दा नाम सनाम है, एक दा नाम अब्राहम है। अब्राहम इब्राहिम नूं कहंदे ने, असनाम इन्हां दे वीर दा नाम है, ये इब्रानी ज़बान दे नाम ने। बाबा जी इब्राहिम नबी ने
جوانی دے ٹان پھٹن لگ پے تے بھرا ویکھ کے آندا ابا جی ابراہیم نو بھی کہو کم کریا کرے جویں گھر چ بندہ ایک نکما ہوئے کوئی کام نہ کردا ہوئے تے لوکی آکھن گے اینوں روٹی نہ دو یہ نکما ہے ان پاڑ تے بابا جی ابراہیم تے اللہ اللہ کردے رہندے سی اللہ اللہ بڑا کردا تے گھر دا بھی کام کر دیندے سی پر اصل کام جڑا سی نا بابا جی ابراہیم دے گھر دا وہ نہیں سی کردے کیڑا ابا جی بت ویچن جاندے سی بناؤندے سی پوجدے بھی سی یہ کام نہیں سی کر اللہ والیاں کوئی کام نہیں ہوندا وہ نہ بت بناؤندے نے او دی زمین رب دیے للہ میراث السماوات والارض تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ پاک دی بادشاہی ساری کائنات تے للہ میراث السماوات والارض اللہ زمین آسمان دا وارث ہے اللہ پاک دا قرآن کہندا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ اللہ عزتاں دا مالک ہے اللہ عزت دین والا ہے اللہ ذلت دین والا ہے اللہ ہی کائنات دا مالک ہے عندہ مفاتح الغیب او غیب دے خزانے دیاں کنیاں دا مالک ہے او دے کول سارے خزانے نے سنیا جے کسوری آؤں اولڈ ہاؤس تے آن والے آؤں اوہ میرے امیرہ گل سمجھانا چاہنا ہے ناصر مدنی بڑے سان لفظان تینو دین سمجھان واسطے آندہ ہے انج سانی نال تینو دین سمجھاواں ابراہیم نبی جوان ہون لگ پے ایتھے بھی لوگ لگ پیندے نے میں تانوں اج گل دساں نقطے نہ نقطہ ملائی جاواں ابراہیم نبی جوان ہون لگ پے بھرا نے کیا اے میرا بھرا کم نہیں کردا بابا جی یوسف نبی بھی نے اے بابا جی یعقوب نبی دے پتر نے تے اللہ دا برگزیدہ رسول پیغمبر ہے تے نبی بھی ہے تے اللہ پاک نے جناب یوسف نو شاناں ہی بڑیاں دتیاں نے تے اللہ پاک دا بڑا پیارا نبی ہے تے سنیا جے سپارہ بھی 12واں رکوع بھی 12 نے تے ذکر بھی 12 دا اللہ نے کر دیتا ہے سپارہ بھی 12واں رکوع بھی اے دے 12 نے سورۃ یوسف دے ذکر بھی اللہ نے 12 دے کر دیتا ہے یہ وہ نبی ہے شیطان بے ایمان بکریاں چار دا یعقوب نبی دے پترانو آن کے کہندا ہے تہاڈے نال بڑی زیادتی ہوندی ہے بکریاں تسی کلے چار دے جے لویرا کلا ہی سام دے جے زمیندارا بھی کلا ہی کر دے جے کنک بھی کلے بیج دے جے وڑ دے بھی کلے جے یوسف تے کم نہیں کردا بھرا تہاڈا پر ویلا رہ کے کھاندا ہے دیکھو نا اگ لاؤن والے رہندے نے آندے نے نا لا معطا پھبے کٹن اگلے کر اتھوں لایا اگلے کر کئی بندے دا کام ہی سارا دن تیلیاں لاؤنا ہوندا آ کئی بندے ویلے مسئلے پوچھن تے بیٹھے رہندے نے ویلے بیٹھ جان توے دی روٹی پکنی چاہیے کہ نہیں فلانے دا کی نام فلانے دا نبی پاک نے بہت سوال کرنے والے تو نفرت کی تھی اب پنڈاں بہت بیماری میں کئی بندے ویلے بیٹھے ہوندے نا کرو بوڑھی کو جھڑکاں کھا کے آگے مولوی لگے رہن گے آ فلانا مسئلہ کیویں ہے سچی گل کر رہے وہ مولوی دی پوچھل چکائی رکھ دے تے ایڈا ہی چاہ تینوں بہتے مسئلے پوچھن دا اوتھے کہ درس چ جا دھکے کھا جا کے اوتھے مہینہ کو رہ رائے ونڈ چلے جا مہینہ جماعت نہ رہ پنڈ پنڈ پھر تینوں سارے مسئلے پتہ لگ جائے گا سچی گل جیڑا پنڈ چ مولوی نو ستائے نا مولوی نو چاہیے 21 دن سورت کوثر پڑھ کے ادھر پھوک مارے انشاءاللہ دیاں پشتاں سیدھیاں ہو جائیں میں وظیفے دستے نے تانوں ہن مولوی نو ستایا جے نہ کوئی بھی ہے پنڈاں دے مولویاں نو بہت ستاؤندے نے لوکی میں ویکھے انہوں آکھن گے نو مسئلے نہیں آوندے تے جنازہ کو کو پڑھاوندے جے انہوں آکھن گے نو مسئلے نہیں آوندے تے بال کو پڑھاوندے جے پھر شہر والے مولویاں کو جایا کرو جنازہ بھی شہر والے مولوی پڑھاؤن میں تے ہو جا مولوی ہیں میں ہر مولوی دی عزت برقرار رکھنا چاہنا ہے پنڈ دے مولوی بھی عزت والے نے شہر دے مولوی عزت والے عزت مولوی دی نہیں عزت ممبر رسول دی ہے جس نبی دے ممبر تے کھلونے اچھی کہو سبحان اللہ ساڈی کادی عزت میرے نک بھی تہاڈے ورگا ہے ہاتھ بھی تہاڈے ورگے نے منہ بھی تہاڈے ورگا ہے سارا کچھ صرف اس ممبر دی عزت ہے کہ نبیاں دے سردار دا ممبر یہ ختم نبوت دی برکت ہے میرا نبی آخری نبی بن کے آیا تے مولوی اج ممبر تے کھڑے نے حضور اگر آخری نبی نہ ہوندے مولویوں کنے پوچھنا سی وہ نبی والا کام مصطفیٰ دا جڑا کام ہے وہ علماء کرام کر دے پھر اور میں تانوں اپیل کراں گا
کہ ساری زندگی کسی عالم دے خلاف گل نہ کرے جے، کیونکہ وہ ایک رات دی جناب اعلیٰ حدیث سنائی عشاء ویلے وہ سو جائے، ساری رات عابد عبادت کرتا رہے، وہ عبادت کرنے والے دی بات ایک پاسے، وہ ایک حدیث سنا کے سون والے عالم دا سونا ایک پاسے لکھ دیتا جائے۔ 1000 سال دی عبادت دا ثواب اللہ لکھتے ہیں۔ آج سانو ویکھ لو تسی 1000 عابد عبادت کرن لگ پوے تے اللہ پاک اجر عالم نو دیندا زیادہ۔ عالم دی شان ہی بڑی، عالم نو ویکھنا بھی ثواب ہے۔ ایتھے میرا چان نے 16 چک برکی کوٹ ارجن تو آیا آندا بس میں تانوں ویکھنی ہونا، جتھے تسی منور آیا او گوڑ جگیر تو نجابت دے لاگو، کہندا بس جتھے تہاڈا درس ہوئے تے پہنچ جان۔ محبت میرا چان فروغ او عملی موتی دیپال پور تو اگے اتوں پہنچے نے موٹر سائیکل، اینی گرمی تھی جنوں پر حالانہ نہ میں کوئی اشتہار لوایا ہے، نہ کوئی فلیکس لوائی ہے، نہ کوئی جناب جی کسی نے پبلکسٹی کی۔ اج جن کو لوگ آ جاندے نے ساڈا بھر جاندہ ہے سارا سسٹم، یا جی اشتہار لا لیے بندے بہونے کتنے چھت تے گرمی بڑی۔ اللہ جن آئے جی اللہ نجات دا ذریعہ بنا دے۔ اللہ جاندا وے ویرا ذرا گل بڑی وڈی سمجھانا چاہنا، اوتھے جناب والا کردا وسدا کم تے شیطان نے لوتی لائی کی کہ کہندے نے یوسف نبی کام نہیں کردے تے تسی کام کر کر مر جاندے۔ کیوں جی کام چلدا ہے نا اتھوں ہی۔ تہاڈا بھی جڑا ایک میں تانوں مسئلہ دساں، گھر چ کوئی ویلا ہوے نا تے یہ نہ کیا کرو کہ ویلا کھاندا ہے، ہو سکدا اللہ پاک دی قسمت نو تانوں رزق دے رہے تے اسی ایویں لگے رہنے کہ فلانا کام نہیں کرنا۔ اور کسی دی لت ٹوٹی ہوے گھر ویلا بہندا کہ نہیں، کسی دی باہ ٹوٹ جے گھر ویلا بہندا، انہوں برداشت کر دے جے تے جے کوئی لتاں والے نوں برداشت کر لو تے کی روٹی تے انہیں بھی اونی کھانی تے انہیں بھی اونی کھانی، وڈے لی وڈا کرنا ہے نا۔ رب رحمتاں برکتاں ٹھا لیندا، جتھے نیتاں دے وچ کھوٹ ہوے او چگا خیر نال نہیں وسدا، جتھے وچ پراواں دے پھوٹ ہوے رب کدی وی نہیں اوتھے کرم کردا، جتھے وسدا نت دا سوٹ ہوے اس واز وچ نفع نہیں ہوندا، جتھے گل گل نال چوٹ ہوے، جتھے نیتاں وچ کھوٹ ہوے رب نہیں جے ملدا۔ ابراہیم نبی بھی شان والے تے بھرا کہندا میرا ویر بھی کام کریا کرے تے باپ آندا پتر ابراہیم تو جوان ہو گیا میں تے میرے نال باں بیلی بن جانا۔ اوے ویرو سنو بچے دی چھیتی شادی کر دیا کرو، اولاد باں بیلی بن جاندی ہے۔ ابراہیم نبی بھی جوان ہو گئے تے باپ آندا پتر کام کریا کر تے کام کی سی کردا؟ میرا بابا جی ابراہیم دا باپ آزر بت بناون والا، بت تراشن والا، بت پوجن والا، بت ویچن والا ابراہیم نبی جناب جی کہندے نے ابا جی حکم ہوئے ہن کیویں ہو سکدا ہے نبی اللہ دا ہوئے اپنے باپ دی گل نہ مننے تے گل کی منائی ہے؟ ابراہیم میرے بت ویچن جایا کر، بت بنایا کر۔ آندے نے ابا جی مینوں بت بناونے نہیں ہوندے، آندے نے چل پت بت پوج ہی لیا کر۔ ابا جی انہاں نوں مینوں پوجنا نہیں ہوندا۔ اچھا ابا جی مینوں انہاں دے لاگے جان لگیا نا میرا دل نہیں کردا۔ باپ آندا چل کوئی گل نہیں، گل باہر نہ کری، باپ برداشت کر جاندا ہے نا۔ آندے نے ابا جی تاڈے رب نوں پوجن نوں میرا دل بھی نہیں کردا تے بناون نوں بھی دل نہیں کردا تے آندے نے پتر بنا بھی اسی لواں گے تے پوج بھی اسی لواں گے تے تینوں اسی لدا لد دواں گے۔ لدا سمجھ دے اے پٹھیاں لدا نہیں لادے ٹھلے پے جے مینوں لگدا سارے لاہوری بیٹھے جی تانوں لدے دا نہیں پتا تو لاہوریاں نوں کتھوں پتا ہون؟ تسی تے زمیندار بندے جے تے بڑے کاروباری بندے۔ آندے نے بابا جی ابراہیم نبی نوں بابا جی کہن لگے اچھا ابا جی حکم تین لدا لد دواں گے تے وہنے تے پا کے نا واہنے واہنا سمجھ دینا اے کھوتیاں دا جڑا واہنا ہوندا لدیا اللہ ہن تے واہنے دا دور ہی مک گیا ہے۔ حکومت نے پٹرول مہنگا کرتا ہے، ہن لوگ رکشیاں چ بھی کھوتے پا لینے ہیں۔ میں ایک رکشا ویکھے وہ کہ کھوتا جو ہے، واہ بھائی واہ اللہ۔ وہ نا جہڑے والے بابا جی ابراہیم آندے نے لدا لادو کے پھر کہندے نے ویچن تو جانا۔ بابا جی آندے یہ کام مینوں منظور ہے۔ ہن دکاندار جو ہوے کوڑا سودا کہے کو لینا کہ اچھی بولو نہ کہے بھی نہیں لینا تے بابا جی ایک تے ہوندا ہے نا سودا کھرا ہوئے تے کوڑا ہوئے آندے نے سن لو دھیان نال سچ دا گاہک ٹاواں ٹاواں جھوٹ دا سودا ہتھوں ہتھی
یہ مثال بنی ہے نا, سچ آخیا ਭਾਂਬੜ ਮੱਚਦਾ, ਝੂਠ ਆਖਿਆ ਕੁਝ ਨਹੀਂ ਵੱਜਦਾ. ਸੱਚ ਕਹੀਏ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅੱਗ ਲੱਗਦੀ. ਪਰ ਬਾਬਾ ਜੀ ਇਬਰਾਹੀਮ ਜ਼ਬਾਨ ਮਿੱਠੀ ਪਰ ਕਾਫਰਾਂ ਲਈ ਕੌੜੀ ਤੇ ਸੌਦਾ ਖੋਟਾ ਸੀ. ਉੱਚੀ ਬੋਲੋ, ਸੌਦਾ ਖੋਟਾ ਸੀ. ਹੁਣ ਬੁੱਤਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਕੀ ਖੋਟਾ ਹੈ? ਕਾਸ਼ ਕਿਤੇ ਸਾਡੇ ਆ ਤਬਦੀਲੀ ਸਰਕਾਰ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਲੱਗ ਜੇ ਖਾਣ ਨੂੰ ਕਿ ਬੁੱਤ ਪੂਜਣ ਵਾਸਤੇ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ ਦੇਈਦੀ, ਬੁੱਤ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ ਦੇਈਦੀ. ਹਾਂਜੀ, ਨਿਰਾ ਜਸੂਸੀ ਦਾ ਅੱਡਾ. ਹਾਂਜੀ, ਇਸਲਾਮਾਬਾਦ ਜੋ ਮੰਦਰ ਬਣ ਜੇ ਤੇ ਜਸੂਸੀ ਕਰਨੀ ਹਿੰਦੂਆਂ ਨੇ. ਹਾਂ, ਅੱਲਾ ਹਦਾਇਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ. ਅੱਜ ਜਿੰਨੇ ਬੈਠੇ ਜੇ ਨਾ ਵੀਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਉਦੋਂ ਆਨਾ ਨਾ ਬਚ ਜਾਓ. ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਸੀ ਤੈਨੂੰ ਕੀ, ਹੁਣ ਮਹਿੰਗਾਈ ਨਾ ਮਰੋ, ਮੈਨੂੰ ਕੀ, ਮਰਦੇ ਰਹੋ. ਮੈਂ ਤਾਂ ਗੱਲਾਂ ਸੱਚੀਆਂ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਸਭ, ਬਚ ਜਾਓ. ਸਭ ਤੋਂ ਬਹੁਤਾ ਮੈਂ ਕਹਿਣਾ ਹੁੰਦਾ ਬਚ ਜਾਓ. ਕਦੀ ਕਹਿਣਾ ਹੱਸ ਕੇ ਨਹੀਂ ਕਰਨਾ. ਸਭ ਤੋਂ ਬਹੁਤਾ ਮੈਂ ਕਿਹਾ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ, ਤੇ ਸਾਨੂੰ ਆਂਦੇ ਹੁੰਦੇ ਸੀ ਤੈਨੂੰ ਉਹਨਾਂ ਲੈ ਜਾਣਾ ਹੀ, ਤੇ ਮੈਂ ਲੈ ਜਾਣ, ਮੈਂ ਉੱਥੇ ਵੀ ਤਕਰੀਰਾਂ ਹੀ ਕਰਨੀਆਂ. ਆ 5 ਮਹੀਨੇ ਕਰੋਨਾ ਨੇ ਘਰ ਵੇਲਾ ਭਾਇਆ. ਅੱਲਾ, ਕਦੀ ਇਹ ਵੀ ਦਿਨ ਸੋਚਿਆ ਸੀ ਮੌਲਵੀਆਂ ਨੇ 5 ਮਹੀਨੇ ਘਰੋਂ ਖਾਣੀ ਪੈਣੀ? ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਕਿ ਯਾਰ ਰੋਜ਼ ਜਾ ਕੇ ਦੇਸੀ ਮੁਰਗੇ ਤੇ ਮਾਰ ਚਾਂਪਾਂ ਤੇ ਪੱਟ, ਕਾਲੀਆਂ ਮਿਰਚਾਂ, ਦੇਸੀ ਘਿਓ, ਮੱਖਣ ਦੀ ਰੋਟੀ ਹੈ, ਮੱਖਣ ਲਾ ਕੇ. ਹੁਣ ਮੌਲਵੀ ਨੂੰ ਘਰੋਂ ਜਿਹੋ ਜਿਹੀ ਲੱਭੇ ਆਂਦਾ ਆਉਂਦੇ. ਇਹ ਗੱਲਾਂ ਨੇ ਵਕਤ ਵਕਤ ਦੀਆਂ ਗੱਲਾਂ. ਜਿੰਨੇ ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਹੋ ਨਾ, ਹਰ ਹਾਲ 'ਚ ਉਹਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਿਆ ਕਰੋ. ਉਹ ਸਭ ਕੁਝ ਖੋ ਲਵੇ, ਉਹਨੂੰ ਕੋਈ ਪੁੱਛ ਸਕਦਾ? ਬਣੀ ਇਸਰਾਈਲੀਆਂ ਨੇ ਬੜਾ ਯੱਬ ਪਾਇਆ. ਉਹ ਬਣੀ ਇਸਰਾਈਲ ਜਿਹੜੇ ਸੀ ਨਾ, ਉਹ ਬੜੇ ਸਿਆਪਾ ਕੀਤਾ. ਅੱਲਾ ਉੱਤੋਂ ਘੱਲਦਾ ਸੀ, ਉਹਨਾਂ ਕਹਾ ਸਾਨੂੰ ਉੱਤੋਂ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ. ਵੇ ਕਿੱਡੇ ਅੰਤਰੇ ਸੀ. ਉਹ ਆਉਂਦੇ ਸੀ ਉੱਤੋਂ ਆਏ, ਅੱਲਾ ਨੇ ਉੱਤੋਂ ਘੱਲਿਆ, ਬਾਅਦ 'ਚ ਆਉਂਦੇ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਉੱਤੋਂ ਚਾਹੀਦਾ. ਲੈ ਲਓ ਹੁਣ ਜ਼ਮੀਨ 'ਚੋਂ, ਹੁਣ ਖਪੋ. ਜਨਾ ਵੀ ਕਈਆਂ ਰੰਬੇ ਲੈ ਕੇ ਲੱਗੇ ਰਹਿੰਦੇ ਨੇ. ਬਾਬਾ ਜੀ ਇਬਰਾਹੀਮ ਲੈ ਕੇ ਤੁਰ ਪਏ. ਮੈਂ ਨਾ ਚੀਜ਼ਾਂ ਬਾਤਾਂ ਸੁਣਾਉਣੀਆਂ ਨੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦੀਆਂ, ਤਾਂ ਕਿ ਸਾਡੇ ਦਿਲਾਂ 'ਚ ਮੁਹੱਬਤ ਪਵੇ ਕਿ ਅਸੀਂ ਕੁਰਬਾਨੀ ਪਾਲ ਕੇ ਦਈਏ ਕਰੀਏ. ਅਸੀਂ ਉਸ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨਾਲ ਸੱਚਾ ਦਿਲੋਂ ਪਿਆਰ ਕਰੀਏ, ਜਿਹੜੇ ਵਾਲੇ ਅੱਲਾ ਦਾ ਖਲੀਲ ਲੱਦਾ ਲੱਦ ਲਿਆ ਬਾ ਕਹਿੰਦਾ ਪੁੱਤਰਾ. मैं नमरूद ਨੂੰ अर्ज करना चाह रहा मुसलमानों, जदों इमाम आली मुकाम दे नाना पाक नू मानने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, मुसलमान भाइयों, मुबरे सादक नबी नाल प्यार लैके बैठने वाले, वदुहा दे चेहरे वाले, वलैल दियां जुल्फां वाले, माज़ाक दे काजल वाले नबी नू मानने वालों, हजरत जद्दुल अंबिया इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलाम जिहड़े लद्दा लद लिया है, अल्लाह दा खलील प्यारा नबी है. जद्दुल अंबिया इब्राहिम खलीलुल्लाह अर्ज करदा पिया, मैं बुत ना भी लैके तुर पे. बाप बुत फरोश भी है, बुत पूज भी है, ते बुत तराश भी है. बुत बनाने भी जायज नहीं. सूरत माइदा अल्लाह पाक दा कुरान के अंदर तावानु अलल बिर्रि व तकवा वला तावानु अलल इस्मी वल उदवान. नेकी दे कम्मां च तावन करना, बुराई च किसे दा साथ नहीं देना. अज खुडियां तो किन्ने यार आए ने, अल्लाह सब दा आना कबूल फरमाए. जरा सुन ला ध्यान नहीं मेरी ये भैने, तुम्हें सुन लाओ, मेरे वीरा तुम्हें ध्यान सुन लाओ. इस गर्मी दे अंदर आन के अल्लाह दा दीन सुनने वाले हो. अज तेरे सामने नक्शा बन जावा. इब्राहिम नबी शान वाले, कायनात दे सरदार नबी भी शान वाले, अहमद मुजतबा मुहम्मद मुस्तफा नु मानने वालों, नबियां दा सरदार है, महबूबे खुदा है, महबूबे रब्बुल मशरिकैन. लियांदा नहीं जनरेटर है आज, लियांदा ही नहीं सी यार. किडी अल्लाह कबूल फरमाए. जरा कभी आवाज आ रही है ना ताया? मेरे ताए नूं आनी चाहिए आवाज. बस अल्लाह कबूल फरमाए. अल्लाह बुजुर्गों का आना कबूल फरमाए. अल्लाह जिन्ने बुजुर्ग आए ने सब दा आना कबूल फरमाए. चलो कोई गल नहीं, जनरेटर तो बिना है ते अल्लाह पाक कबूल फरमा लवे. अल्लाह आजमैश लैंदा अपने बंदियां दी. अर्ज करना चाह तानू मैं अगली गल कहना पिया सी ना, अगे पखे चलन दा सी, अल्लाह हुण खोले नूं कुछ कर सकदे? ते फिर इहदा मतलब मैं सच्ची गल कही सी ना कि जिस हाल च रखे बंदे नूं खुश रहना चाहिए. अल्लाह जिन्ने बैठे ने अल्लाह कबूल फरमा लवे. मैनू लगता है जिहदे लागे पखा नहीं सी ना लगा, उन्हें आख्या हो भी जे मैनू हवा नहीं ना आउंदी ते किसे नूं भी ना आवे. सच्ची गल मैनू लगती है. अल्लाह पाक सब दा बैठना कबूल फरमाए. यार गलान भी तुसीं नहीं सी इहने लियाउणा ते आप लै आउंदे जनरेटर, इहनूं दस देना सी तैनूं चाहीदा.
چلو اللہ قبول فرمائے، اللہ پاک سب دا آنا قبول فرمائے۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، جدو امام الانبیاء نے باپ ڈالا نو چاہیے کہ جمعے دا ٹائم تے ویکھ لن کرن، اصل چ باپ ڈا والے صحیح مسلمان ہون تے قسمیں ویکھ لین، پر انہاں نو ٹائم دا پتہ نہیں لگدا کہ کیڑے ٹائم اسی بتی کلن لگے، جدوں اللہ اللہ دا ٹائم لوکی جمعہ پڑھ دے پینے، کبھی باپ ڈالے مسلمان ہی نے نا ٹلے پی گئے نے، وہ ہے مسلمان نے پر او مسلمان نہیں جڑے جمعہ پڑھن والے، صرف وہ بٹن تے ہاتھ رکھن والے بھی ایس والے مولوی جمعہ پڑھاؤندے نے، لوکاں جمعہ پڑھنا ہے تے اسی نیکی دا کام کر دیں، لوکی نیکی دے کام تامن کر دینے، اے جناب جی جمعے چ لوکاں نوں ستاوندے۔ میرے ویرو واپڈا نو چاہیے، میں کلپ بناواں گا انشاءاللہ، چاڑاں گا کلپ یوٹیوب تے ہون کہ باپ ڈالو تانوں جمعے دے میرا چان میرا بھی پیغام پہنچائیں، میں نہ بھی اشارہ نہیں کرنا، دھیان اللہ جاندا جننے بیٹھے ویکھو نا اے سچا ہے تے جمعہ پڑھنے واسطے آیا ہے نا، اللہ سب نو پہچان دے دوے، سارے آمین کہو۔ اللہ دی قسم اٹھانا ہے آ جڑے باپ ڈالے بجلی نال لٹک کے اوتے مر جاندے نے، اے سیدھے شہید نے، کیونکہ ڈیوٹی پوری کر کے جاندے نے، اوتھے جناب جی تار نہ لگ گئے۔ ہاں جی تے ایک گل لکھ لو، ہاں تسی سن لو جننے بیٹھے، ہاں بالکل جیڑے بندے اللہ پاک دی نال شرک نہیں کردے تے سیدھی توحید تے پکے نے، اور ڈیوٹی دے دوران اگر بندہ جناب جی اللہ نو پیارا ہو گیا انہوں شہادت دا رتبہ ملے گا۔ جنہیں بیٹھے ہو نا اپنے ملک نال وفا کریا کرو،